أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على بلد محمد في البلاد حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ تاریکیاں سب مٹ گئیں کشف الدجا بجمالہ سب کام ان کے نیک ہیں حسنت جمیع خصالہ ہو درود ان کی آل پر صلو علیہ وآلہ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محبت نال حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے سارے حضرات درود پاک پڑھیں اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ وسلم جڑے حضرات نے درود شریف پڑھیا ہے وہ دونوں ہتھاں دی زیارت کراؤ ذرا جنہاں نے پڑھیا ہے جزاکم اللہ ماشاءاللہ جس محبت نال تسی درود پاک پڑھیا ہے اسے محبت نال تھوڑا تھوڑا اگے ہو جاؤ وہ بندہ اگے ہوئے جن نے درود پڑھے آجو اگے بڑی جگہ ماشاءاللہ تو نہیں پڑھیا پتر
ہوں ذرا سارے حضرات تھوڑا جہا زور لا کے اچھی آواز نال درود شریف پڑھو، اچھی۔ اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ ازواجہ وبارک وسلم وسلم۔ انتہائی معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام درود پاک پڑھو، درود شریف پڑھو سارے حضرات، فارغ نہ بیٹھو۔ اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ ازواجہ وبارک وسلم وسلم۔ محترم بزرگوں، دوستوں، بھائیوں، عزیز بچیوں، ساہو کے ورکاں اور مضافات چوں تشریف لیان والے غیور مسلمانوں، برادری عزیز جناب حضرت مولانا محمد قاسم صاحب بالا کوٹی، انہاں دی پرخلوص دعوت تے دین دی نسبت نال پہلی مرتبہ تواڈی خدمت وچ حاضری، تواڈے نال گفتگو اور تواڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ میرے تو پہلے عالم بعمل ولی کامل الشیخی جناب حضرت مفتی محمد حسن صاحب دامت برکاتہم العالیہ اپنا حسین بیان تانوں سنا چکے نے، اور ملک دے نامور نعت خان حضرات کچھ پڑھ چکے نے، اور میرے بعد ساڈے بڑے نامور نعت خان جناب محترم رانا عبد الرؤف خان صاحب انشاءاللہ جلوہ فروز ہون گے۔ اللہ پاک میرا تہاڈا سب دا دین دی نسبت نال آنا قبول فرمائے۔ جنہ دوستاں نے اے اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے، عظیم الشان کانفرنس دا محفل دا انعقاد کیتا ہے، دلی دعا ہے کہ اللہ پاک انہاں نوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے۔ میں انتہائی توجہ دے ماحول وچ گفتگو دا عادی ہاں۔ اوئے پتر، اوئے تسی طریقے انصاف والے تے نہیں؟ اے منڈے نو کی ہے بھی؟ اے منڈا کہ چاٹی ہے کوئی؟ سیر گوڈیاں چ نہ دے تے اگاں ہو کے بیٹھ میرا پتر، اگے آ جا، آ جا۔ اے جڑی ہے نا چوں چاں اور نال نال جلسہ بھی جاری، نال نیندر بھی ماشاءاللہ جاری، ادھا مجمع بول رہا ہے، ادھا ستا پیا ہے، یہ چیزاں جڑیاں نے اے ثواب دی بجائے بندے نو الٹا گناہ چ اور عذاب وچ مبتلا کر دیاں۔ اتنا بڑا انتظام اور اہتمام کرن تو بعد اگر تسی حضرات نے آ کے کوئی گل توجہ نال سننی نہیں تے او دا کوئی فائدہ نہیں۔ میں تقریر انج نہیں کردا بھی جی میں کھو جو چھڑی دا،
کان تے ہاتھ رکھو یا ٹگے نو کھوپے چاڑ دیو، لے بھی توں چپ کر کے کلے ہی جٹیا رہو۔ اگر ساری رات تسی نظماں نعتاں سنو، تقریراں سنو، سمجھو کوئی نہ، چپ کر کے نیو خان دیاں سواریاں گو انج بیٹھے رہو۔ ایمانداری نال دسو دا کوئی فائدہ ہے؟ بول تے چھڈو نا، یہ ہن اگلا پچھلا غصہ میرے تے نہ کڈو، میرے نال بولو۔ تے جے کوئی بندہ 5 منٹ توجہ کر لے، اوے پتر اوے بچیو، اللہ تعالیٰ تانوں، میں یہی تانوں بد دعا دے سکنا کہ اللہ تانوں مولوی بنائے تے لگ تانوں پھر پتے جان۔ آج کل ساری دنیا مولویاں دے پیچھے پئی ہے بھی مولوی مر جان، تے مولوی ماشاء اللہ ہن انج تیار ہوندے نے جویں برائلر چوچے تیار ہوندے۔ کیوں جی؟ یہ وہی گل ہے نا، ساڈے کدی اے جننے بزرگ وڈے بابے بیٹھے نے انہاں نوں پوچھ لو، ایک دور او سی کہ حافظ نہیں سی لبدا، ہن او دور ہے کہ مسیتاں نہیں لبدیاں۔ مسیتاں چ لڑائیاں ہوندیاں نے بھی میرے منڈے سنانا ہے، ایک کہندا ہے میرے منڈے سنانا ہے، لیکن اگر انصاف دی نظر نال دیکھو تو اسلام کی فطرت کو قدرت نے لچک دی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دے گا۔ دوستو میں گزارش یہ کر رہا کہ جنہاں نے توجہ نہیں سی نہ کیتی، انہاں نوں ایک اللہ دے نبی نے 950 سال تبلیغ کی تھی، تے توجہ کوئی نہ کیتی۔ 950 سال، 50 سال نہیں، 100 سال نہیں، 2 صدیاں نہیں، 4 صدیاں نہیں، 950 سال اللہ دے نبی نے تبلیغ کیتی ہے، لوکاں دھیان نہیں دیتا تے جہنم وچ ٹر گئے۔ تے جنہ توجہ نال میرے مصطفیٰ دیاں اکھاں چ صرف اکھاں پا لیاں، تے انج میرے مصطفیٰ نے تکیا تے اونا دیاں انج زندگیاں بدل گئیاں بے ابو بکر آیا تے اٹھیا تے صدیق، عمر آیا اٹھیا تے فاروق، عثمان آیا اٹھیا تے ذوالنورین، علی آیا اٹھیا تے حیدر کرار، کالے رنگ دا بلال آیا اٹھیا تے اینی شان ود گئی بھئی ٹرے فرش تے جتیاں دی آواز رب دے عرش تے۔ توجہ نال بیٹھو گے، کوئی ضرورت نہیں بھی میں بہت لمبی چوڑی تقریر کراں، نہیں، 10 منٹ سن لو، 20 منٹ سن لو، لیکن برائے کرم، برائے مہربانی میری گزارش نو توجہ نال۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے کہ اگر لوگی توجہ کرن تے بالفرض سارا قرآن نازل نہ بھی ہوندا تے لوکاں دی ہدایت لئی صرف سورۃ العصر ہی کافی سی۔ سو میں اس توقع نال کہ تسی حضرات اپنی توجہ نال میرا ساتھ دیو گے، او دا میں ایک آسان جہا طریقہ تانوں دس دینا، ثواب بھی ہوئے گا اور مینوں گل سمجھانے چ آسانی رہے گی، تانوں سمجھنے چ آسانی رہے گی۔ دیکھو پہلی بات یہ ہے کہ ساڈا ایمان اور عقیدہ اہل سنت والجماعت دا کہ جنوں کملی والے نال پیار نہیں او مومن ہی نہیں۔ پنجابی چ کہندے نے نا 100 ہاتھ رسا تے کہہ چھڈو سرے تے مکدی گل، لمبی چوڑی تے بحث ہی نہیں، ڈبیٹ ہی نہیں، کوئی گل ہی نہیں۔ جنوں کملی والے نال پیار نہیں او مومن ہی نہیں۔ تے دوستو پیار تے محبت دے بڑے طریقے ہوندے نے تے بڑے تقاضے ہوندے نے۔
ہر بندے دے جدے نال لو ہوے، پیار ہوے، محبت ہوے، یا کوئی شخصیت ہوے، کوئی ہستی ہوے، کوئی بڑا ہوے، بزرگ ہوے، محترم ہوے، او دے نام نو ادا کرن دا ادب ہوندا ہے۔ لیکن میرا مصطفیٰ ایسی ہستی ہے کہ جدے نام نو سنن دا بھی ادب ہے۔ اور ادب کی ہے کہ جدوں میرے نبی دا نام لیا جائے، حدیث پاک چاہتا ہے سنن والا کملی والے دا نام سن کے کہے صلی اللہ ہو۔ ہن تھوڑا میری بھی زور لاؤ، سارے بولو، سارے صلی اللہ ہو۔ اے زبان کھولو، اے اللہ نے صرف پرونٹھے کھان لئی نہیں دتی، تے نہ لسی پین لئی، تے نہ برگر کھان لئی، تے نہ پیزے کھان لئی۔ دی زبان حق نے ثنائے مصطفیٰ کے واسطے، اور دل دیا حب حبیب کبریا کے واسطے۔ اینو یوز کرو، استعمال کرو، اللہ دے ذکر تے، رسول اللہ دے ذکر تے۔ میرے آقا دا نام آئے تے کی کہو صلی اللہ ہو۔ ایک ویری جڑا میرے نبی دا نام سن کے درود بھیجے، رب کہندا ہے حدیث پاک چاہتا ہے اللہ او دے لئی رحمت دے 10 دروازے کھول دیں، او دے 10 گناہ معاف اور او دے 10 درجے بلند۔ تے دوسری گزارش میری ہوئے گی کہ گل سمجھ آئے تے کی کہنا ہے کوئی پرابلم تے نہیں میرا پتر، تے لتاں سمیٹ لے، فٹ پاتھ تے نہیں، انج کر کے نہ بوو، تھوڑا جا اس طریقے نال بوو کہ پتہ لگے تسی قرآن سنن آئے ہو، حدیث سنن آئے ہو۔ ہن توجہ ہے تہاڈی میرے وال؟ میں ہن اپنی گل دا آغاز کراں؟ کوئی نہیں، تہاڈا تسی تے چپ دے بادشاہ مینوں لگدے ہو۔ اگے تے کدی کوئی ایک ادھا بندہ ہوندا سی نا جی فلانا چپ شاہ ہے، تے تسی تے سارے چپ، واہ ہو ماشاءاللہ۔ لیکن چلو ٹرائی کرنا میں اس توقع نال کہ میرے آقا دا نام آئے تے محبت نال کہو، گل سمجھ آئے تے کی کہو۔ حضرت نے میں نو دسیا بھی محفل حمد و نعت اور سیرت النبی صلی اللہ علیہ وسلم۔ سیرت دا معنی ہے کردار، کریکٹر، سمجھیا جائے، ڈسکس کیتی جائے کہ امام الکونین، امام الاولین والآخرین، خاتم النبیین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ، آپ دی سیرت کیے، آپ دا کردار کیے، آپ دا کریکٹر کیے، آپ دے شب و روز کی نے۔ دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری لائف اور پوری زندگی دا احاطہ کرنا میں نہیں سمجھدا کہ کسی عالم، کسی پیر، کسی مولوی، کسی رائٹر، کسی خطیب، کسی ادیب، کسی دے بھی وس دا روگ ہی نہیں۔ البتہ میں تے تسی اس نیت نال کہ کملی والے دی سیرت دا تذکرہ کرانگے تے ہور کچھ نہ پلے ہویا تے قیامت والے دن شاید اسی حضور نو اے گل ہی کہہ سکیے کہ سونیا پلے تے کوئی شے نہیں، پر تیرا تذکرہ کر بھی لیندے ساں تے سن بھی لیندے ساں۔ میں صرف ایک پہلو اور ایک پوائنٹ تے تھوڑی جی گل جیڑی ہے تہاڈی خدمت وچ عرض کراں۔ ہر انسان دی زندگی چ غم بھی آوندا ہے اور خوشی بھی آوندی ہے۔ کوئی انسان چھوٹا ہے، بڑا ہے، امیر ہے، غریب ہے، پڑھے ہے، ان پڑھ ہے، جاہل ہے، عالم ہے، کوئی ایسا انسان نہیں کہ جدی زندگی دے اندر دکھ نہ ہو۔ اسی پنجابی چ ایک دوجے نو کہنے ہاں بھی جدے اگے کی چھاننی روئیے تے او اگو چھاجر ہوندا ہے۔ کی جملہ ہے بھائی؟
کوئی نہیں، کوئی اس قسم دے جملہ ہے کہ جدے ہاں جدے اگے بوکر ہو وہ اگوں چھاجر ہوندہ ہے. اے سارے تسی حضرات بیٹھے ہو، پتہ نہیں پرسنل کی لائف ہے، اندر کی روگے، اندر کی دکھ ہے، اندر کی پرابلم ہے، اور پھر اے دے نال کچھ لمحے بندے دی زندگی چ خوشی دے بھی آؤندے نے. ساڈی بدقسمتی یہ ہے کہ اگر غم آ گیا انہوں اسی اپنی عقل دے مطابق ڈیل کرنے ہیں. بلکہ میں ایک مثال دینا، کسی دی فتیدگی ہو گئی ہے، کوئی بندہ دنیا تو چلا گیا، بندے تے چلو روندے ہی نے، تے ساڑیاں بڑیاں ماما پہنا ایسیاں ہوندیاں نے جنہاں نو رون تے نہیں آؤندا پر روندیاں دسدیاں ضرور نے. ہو منہ تے کر لینا پلا، باں لا دینی. ماما بھੈਣਾਂ سندیاں تو نہیں پئیاں، سندیاں نے تو پھر میں تو ٹوری جانا بھگتیا جے تسی سویرے. ہائے حضرت سلطان باؤ رحمۃ اللہ علیہ نے فرمایا سی جس تن لگے سو ہی جانے. آنسو تے انہوں آؤندے نہیں جنوں سٹ لگے، جدے دل نو لگے، کسی اور نو کی. لیکن سٹائل کی یہ غم نو منان دا بھئی 2 کلے جسو پنڈ رہ جانا نا، پچھوں ٹرالی تو بہ کے گپا مار دیا ہونا ہے، اپنی سٹوریاں چھیڑ کے ہونا ہے. منو پاوے نہ منو گل یہی ہے جڑی میں کر رہا ہوں، تو میں گل صحیح ہی کرنی ہے انشاءاللہ. تو جدو سمجھنا نا بھی کام نیڑے آ گیا تو بس پھر اتھوں ہی اگوں تسی آپ سمجھدار. میرا نبی کوئی صرف مرداں دا نبی نہیں، میرا نبی عورتاں دا بھی نبی ہے. سبحان اللہ. اللہ تو اڈا ہاتھ تنگ ہی رہنا ہے. ہائے ہائے ہائے، یہ امت روایات میں کھو گئی، حقیقت خرافات میں کھو گئی ہے. جدا بیٹا گیا ہے نا انہوں باواں چکن دی کوئی لوڑ نہیں، ان وال کھولن دی کوئی لوڑ نہیں. او رولا نہ بھی پائے تے او دا فیس دس دائے، او دی اکھ دس دیئے. اے او مائیں جدے جگر دا ٹکڑا چلا گیا، اے او باپ جدیاں اکھاں دا نور دنیا تو چلا گیا. او یہ سٹائل نہ بھی کرے، لیکن میں سمجھانا یہ چاہنا کہ تسی ایک ڈیتھ دا موت دا غم بھی لو، اور ایدت سارے شامل نے. ایدت میں بھی شامل ہاں، تسی بھی شامل ہو، مولوی بھی شامل نے، پیر بھی شامل نے، عام بندہ بھی شامل ہے، پڑھیا لکھیا بھی شامل ہے. کسے بڑے ٹھیک ٹھاک مولوی نہیں بندہ ہے گا لیکن تیرے کاری نے وین پہ ہوندے نے، تو حضور صلی اللہ علیہ وسلم نے میت دے اتے وین کرن تو منع فرمایا ہے. وہ بھی سائڈ تے ہو کے گلا کہہ دے جی گل تے تہاڈی ٹھیک ہے، پر ہن بیبیاں جو ہوئیاں تے اے ماشاءاللہ محکمہ ہی ہے جدا بھی ہتھیار بندہ مجبور ہے. میں اہانت نہیں کر رہا، میں ایک حقیقی بات سمجھا رہا ہوں، اور میں اس پہ انشاءاللہ العزیز قرآن و سنت سے دلیل پیش کرنے والا. یہ ایک سٹائل ہے ساڈا غم منان دا. چلو جی ہن خوشی والے پاسے ٹر جاؤ. خوشی والے پاسے کدی بچپن دے وچ سانو تے اتنا پتہ ہے بھی کدی کو سال پچھوں نہ کسے ہل پنڈ دے وچ پتہ لگنا جی فلانے گھر بیٹا پیدا ہویا تو خسرے آئے نے. کیوں جی انج بیٹھے نے جی میں تساں تے ویکھے ہی نہیں نا، صرف مینوں ہی پتہ ہے. اب میں 10 دن جیل چ رہ کے آیا تے اوتھے بھی ایک بندے دی میں ٹور ویکھی تو میں کہ پا جی برا نہ منانا، تسی مینوں 302 والے نہیں لگدے. وہ کہا یار میں ہے واقعی مولوی صاحب 302 والا کوئی نہ، تے میں او ہی ہاں.
ہاں جی کدی کدرے سال پیچھو تے ہون جی مہدی وکھری جا رہی ہے، ہون ولیمے تے وکھرا کام ہو رہا ہے، ہون شادی تے وکھرا کام ہو رہا ہے، ڈانس ناچ گانے فحاشی بے حیائی. اوے پتر اوے آ گٹھ جڑی ہے مینوں کوئی بھاری لگدی ہے بھائی، کڈا تانوں ٹیسٹ آ رہا ہے، ٹیسٹ فیل کر رہے ہیں. ہائے میں یہ باتیں درد دل سے کہہ رہا ہوں، میں دکھ سے کہہ رہا ہوں. کہندے نے دنیا گلوبل ولیج ہے، اس گلوبل ولیج نے ستیہ ناس مار دیتا نوجوان نسل دا. چودھری او دے غم منان دا اپنا طریقہ، غریب دے غم منان دا اپنا طریقہ، کوئی بادشاہ ہے بڑا سرمایہ دار ہے او دا خوشی منان دا اپنا سٹائل، کوئی غریب ہے او دی خوشی منان دا اپنا سٹائل. میں کہا ربا غم زندگی دا حصہ ہے، خوشی زندگی دا حصہ ہے. تو میں نے انج لگتا ہے مشیت کہندی ہے غم تے خوشی اپنی مرضی تے عقل نال نہ منایا کر، انج منایا کر جویں آمنہ دے چان نے منایا. اگر اسی اس پوائنٹ تے ڈسکس کریے کہ آؤ اج دی نشست وچ میں دساں کہ جے غم آوندا سی تے میرے محمد دا کردار کی سی، تے جے خوشی ملدی سی تے میرے مصطفیٰ دا کردار کی سی. تیرا دادا تیرا پردادا تیرا باپ تیرا خاندان تیری آل اولاد اور ذریت قابل اتباع نہیں، قابل اتباع بھی ہے تے مصطفیٰ ہے، تے قابل نجات بھی ہے تے کردار مصطفیٰ ہے. بھائی توجہ، کیوں بھائی توجہ فرماؤ. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے جویں غم منایا سانو اوویں منانا چاہیے کہ نہیں؟ بولو شاباش. تے میرے آقا نے جویں خوشی دے اپنی سیرت نو دکھایا تے سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنی. اتنی بات اپنے ذہن چ رکھو. بس میں ایک دلیل دے کے تواڈے کولوں اجازت چاہواں گا. الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے میرے محبوب کون محبوب جنہاں نو آمنہ دا چن کہندے نے، کون محبوب جنہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے، کون محبوب جنہاں نو جانے دو عالم کہندے نے، سرکار دو عالم کہندے نے صلی اللہ علیہ وسلم. اللہ فرماندے نے سونے چل نہ ذرا اٹھ تے لوکاں دے نال ایک گل کر، میں صدقے جاواں اس وقت تے اونا لمحیاں تو کہ جدو میرے محبوب علیہ السلام اپنے گھر دے وچوں باہر نکلے نے. سو کے دے کوئی اور دوستا میں اونا راواں تو صدقے جاواں جنہ راواں تے میرے سونے دا پیر آیا ہے، میں اونا تھاواں تو صدقے جاواں جنہ تھاواں تے میرے نبی دا پیر آیا ہے. اے کسے مولوی صاحب دا پیر نہیں، کسے پیر صاحب دا پیر نہیں، کسے
وزیر دا پیر نہیں، کسے عام دا پیر نہیں، کسے خاص دا پیر نہیں، اے میرے کملی والے دا او پیر ہے کہ جتھے میرے سونے دا پیر لگ جاندہ ہے میرا اللہ اونا راواں نہیں رہن دیندا بلکہ قرآن دیاں ایتاں بنا دیندا ہے۔ اللہ کہندہ ہے میرے اے پائیرانو ذرا جگانا، توجہ طالب علم دی طرف، میرا پتر جاگ ذرا جاگ، تھوڑا کھلا ہو کے بیٹھ، اے پلاؤ بے تیرا، اے فرنٹ سیٹ والے جڑے نے ڈرائیور نو بھی سوا چھڑ دین، ایڈا سونا تو ستا پہ میرا دل کردا ہے میں بھی سو جا، تو ٹائم پورا ہوئے تو اٹھ کے ٹور چلیے، تسی بھی کرو کری میں بھی، لوکاں دا دل کردا ہے مولوی تقریر سانو سنائے نہ ساڈے تے پڑھے، پڑھ کے دو چار پھوکا مارے تے اللہ تیری یاری۔ توجہ کر طالب علم دی طرف، میں گزارش کر رہا سا میرے نبی دا پیر، میریاں سیڈاں بھی کمزور نے، ادھر والی سائڈ بھی کمزور ہے، ادھر بھی کمزور ہے، ماشاء تسی تے انجن ہو انہاں دے، تہاڈا ہی یہ حال ہے تے ڈبیاں دا کی ہونا۔ توجہ طالب علم دی طرف، ہائے اے میرے نبی دا پیر، میرے سونے دا پیر، رب کہندے سونے جتھے پیر ہووی اوتھے ہی خیر ہووی، اے او میرے نبی دا پیر ہے، کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا ہاں تیرا، اور میری دولت ہے فقط نقشے کفے پا ہاں تیرا، میرے نبی دا جتھے پیر لگ جائے میرے نبی دا پیر لاہور لگ جاندہ تے لاہور بھی قرآن بن جاندہ، جے میرے نبی دا پیر کراچی لگ جاندہ تے کراچی بھی قرآن بن جاندہ، میرے نبی دا پیر نوشہرے لگ جاندہ تے نوشہرہ بھی قرآن بن جاندہ، میرے نبی دا پیر چکوال لگ جاندہ تے چکوال بھی قرآن بن جاندہ، میرے نبی دا پیر مکے وچ لگیا تے مکہ قرآن بن گیا، میرے نبی دا پیر بدر وچ لگیا تے بدر قرآن بن گیا۔ آنا اللہ دے قرآن والے توجہ کر، فرمایا وَالتِّینِ وَالزَّیْتُونِ وَطُورِ سِینِینَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِینِ۔ اللہ کہندہ ہے مینوں سونیا مینوں وتین تے زیتون دی قسم ہے، وتین تے زیتون او مقام ہے جتھے حضرت عیسیٰ پیدا ہوئے سن، وَطُورِ سِینِینَ تے طور سینہ او مقام ہے جتھے حضرت موسیٰ اللہ نال گلاں کردے ہوندے سن، وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِینِ تے میرے سونیا مینوں انہاں راواں تے گلیاں دی قسم ہے جتھے تیرے پیر لگے ہوئے نے، جتھے تیرے پیر لگے ہوئے نے۔ میرے معزز سامعین، میں تادیس بن نعمت دے طور تے کہنا، میں اپنے سونے دے پیر دا تذکرہ شروع کراں تے میں بیان کردہ ختم ہو جاواں، تسی سن دے ختم ہو جاؤ، لیکن میرے نبی دے پیارے تے اللہ تے سچے پیر دا تذکرہ ختم نہیں جے ہو سکدا۔ میں گزارش کرنا چاہ رہا سا، اللہ کہندے سونیا ذرا اٹھ کے باہر تے نکلنا، اے میرے رب کریم میں باہر نکل کے کی کراں؟ رب کہندے میرے سونیا تینوں 40 سال ہو گئے نے مکے دے وچ رہندیاں نو، تیرا بیٹھنا بھی یہ جان دے، تیرا اٹھنا بھی یہ جان دے، تیری خلوت نو بھی جان دے، تیری جلوت نو بھی جان دے، تیری امی نے تینوں احمد کیا سی تے تیرے دادے نے تینوں محمد کیا ہے، تے کلچر معاشرہ تے سوسائٹی تے پنڈ تے سٹی تے شہر والے تینوں صادق تے امین کہندے نے۔ میرے سونیا تیرے نال تے بڑا
اور کر دینے پر کنے بدبخت نے اے میرے کولوں کنے دور ہو کے لگے پھر دینے انہاں 360 بیت اللہ وچ رکھے نے جدوں بھی انہاں نو کوئی لوڑ پہ جائے انہاں نو کوئی ضرورت پہ جائے میرے نال گل نہیں کر دے کوئی حبل نال گل کر دائے کوئی لات نال گل کر دائے کوئی منات نال گل کر دائے کون اٹھے تو اٹھ کے انہاں نو سناوے تے ہوکا دے وے کہ اول حمد خدا دیتا سارے بولو نا ذرا اور بلند آواز نال اول حمد خدا دیتا تے جو مالک ہر اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہریدا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہریدا اوے وڈیاں میرا یا سبحان اللہ کہو تو یا شیر واپس کرو وڈیاں میرا حوالے آسائیاں تے رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ میرے سونے انہاں نال میری گل کر اللہ اللہ تفصیل میں نہیں جاتا کیسا منظر ہوئے گا میرے آقا آئے توجہ قیمتی بات قیمتی جملہ دینے لگا ہوں میرے بھائی توجہ میں اپنے لفظوں میں کہا کرتا ہوں اپنے انداز میں کہتا ہوں یا اللہ نہ لاؤڈ سپیکر نہ انٹرنیٹ نہ مائکرو فون نہ موبائل تے میں گل کراں تے میری آواز میں نے یہ لگتا مشید کہہ دیئے سونے تو بول ہائے ہائے تو ایتھے بول مکے وچ پھر تے میں رب 14.25 صدیاں تو بعد تیری آواز ساہو کے ورکاں وچ پہنچا دیاں گا بول گل کر میرے آقا آئے کھڑے ہوئے صفاتے یا معاشر القریش نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جب پہاڑ پہ کھڑے ہو کے یہ صدا دی تو مکے کی وادیوں میں اگر کوئی کسی گھاٹی اور غار کے اندر بھی آدمی موجود تھا تو اس کے کانوں میں بھی حضور کی یہ آواز پہنچ گئی عورتاں مرد بچے بڈھے جوان آؤ جی کیوں آواز کی دی یہ مصطفیٰ تھی صلی اللہ ہو سارے آ کے مجمع لگ گیا کھلو گئے کی گل ہے میرے آقا مسکرائے حضور کہندے نے یار گل سنو اج میں ایک گل کرنی ہے پہلا سوال کیڑا میرے آقا نے کیتا 40 سال میں تھوڑے وچ گزارے نے اللہ یہ دعویٰ دنیا میں کوئی نہیں کر سکتا نہیں کر سکتا 40 سال میں تھوڑے وچ گزارے نے
میری ولادت تہاڈے سامنے، میرا میلاد تہاڈے سامنے، میرا بچپن تہاڈے سامنے، میرا لڑکپن تہاڈے سامنے، میری جوانی تہاڈے سامنے، میری شادی تہاڈے سامنے، میری تجارت تہاڈے سامنے، میرا بیٹھنا تے اٹھنا تے کھانا تے پینا تے آنا تے جانا تے خلوت تے جلوت تے صبح تے شام تے لیل و نہار، ایک ایک ادا میری تہاڈے سامنے میں۔ تے میں کوئی 40 گھنٹیاں دی گل نہیں کردا، میں 2 سال دی گل نہیں کردا، 40 سال میں تہاڈے سامنے رہا ہاں۔ اگر میرے تے کوئی objection ہے تے کوئی بندہ بازو کھڑا کرے نا تے 100 کے دے غیور دوستا، میں طالب علمانہ انداز چ اپنا جملہ دینا ہننا۔ میں نے انج لگدا ہے مکے والیاں نے ساریاں نے کیا ہوئے گا، کملی والیا چند دے سینے وچ تے داغ ہو سکدا ہے، پر محمد تیری سیرت وچ کوئی داغ نہیں ہو سکدا۔ نعرہ تکبیر، شان رسالت، نعرہ تکبیر۔ اچھا مینو ایڈا کہندے نے نا، ہائے اینا سورج بھی روشن نہیں جنہ تیرا کردار روشن ہے، جنی تیری سیرت روشن ہے۔ اچھا لو جے پھر مینو ایڈے ہی سچا سمجھ دے ہو نا تے میں گل کرن لگا تواڈے نال ہے کر۔ حضور فرماندے نے قولو لا الہ، ذرا کوئی تھے ٹکو تھوڑی گل کر لوں، بولو یار، آہا لا کہو شاباش، لا وقت نہیں لا الہ کی فضیلت پہ چلتا، میں آپ کو بتاتا کہ یہ جملہ ہے کیا، لیکن بقول اقبال زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ میرے آقا کہندے نے لا الہ، میں محمد کہنا الہ کوئی نہیں، الہ اچھا ویسے کیسی گل ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی گل شروع کیتی ہے لا تو، نہیں نہیں کوئی نہیں، کوئی نہیں معبود کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، مسجود کوئی نہیں، اچھا جناب نفع و ضرر دا مالک کوئی نہیں، الا اللہ۔ کون ہے؟ بولو اللہ، ایسے تو نہیں نا کہتے، کہو اللہ، سارے بولو، بولو شاباش۔ کوئی نہیں مگر کون؟ میں کہ یا اللہ ایک کم لا تو شروع کیتا ہی، کارچ جدو ڈسٹیمپر کرانا ہوئے کلی کرانی ہوئے تے ڈسٹیمپر تے کلی کران تو پہلا دیواران دے اتے ریگ مار ماریا جاندہ ہے، ہاں کہو نا دسو، کوئی مشکل سوال نہیں، انجی ہندہ نا اے جی میں کلی کرانی ہے، ڈسٹیمپر کرانا ہے، روغن کرانا ہے، تو مستری کی کہندے نے ریگ مار لیا، پہلا سی ماریے دیواراں تے، کیوں ماریے بھائی جڑے پہلے داغ تے تبے نے اونا نو لائیے، ہمت کرو بولو، پہلا جلسہ ہے تے دس تے چھڑو تسی بھی بولنا گئے ہو، واہ مولوی صاحب جدوں دا زلزلہ آیا تو ہاں بولنا بند کر دو، پہلے داغ تے تبے لا، پھر اتے رنگ لا، تے رب کہندہ سونے اینا دیا دلا تے لا دا ریگ مار مار،
جننے بھی میرے تو سوائے انہاں دے دلاں وچ داغ تے تبے نے انہاں نو لا نال لائی جا تے پھر الا اللہ دا رنگ چڑھائی جا۔ میں بھی اوتھے نہیں آؤندا جتھے کوئی ہور ہووے، ہائے ہائے میں اوتھے نہیں آؤندا جتھے کوئی اے پہلیاں نو لا، جویں پنجابی چاہندے نے مگروں لا، پہلیاں نو۔ ہاں آئیے میں تمہیں سلطان العارفین کی زبان میں سمجھاتا ہوں۔ الف اللہ، ہمت کرو تھوڑی جئی، الف اللہ اوے چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی تے نفی میں کیویں سمجھاواں؟ ہائے سلطان العارفین حضرت باؤ کہندے نے نفی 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 کیے لا الہ، اینو کہندے نے نفی، اس بات کیے الا اللہ، تے نفی اس بات دا اے پانی ملے تے ہر رگے ہری جائی میں جدو لا الہ الا اللہ دی گل کرنا تو پھر میں نو اولیاء اللہ یاد آؤندے نے۔ توجہ ہے؟ حضرت باؤ نے تینج گل کہی نا، اب پوری ربائی پہ نہیں میں جاتا، ایک اور اشارہ دیتا ہوں۔ بابا بلے شاہ صاحب کی کہندے نے، وہ کہندے نے علم پڑھن اشراف نہ ہومن، جڑے ہومن اصل کمینے، شوم کولوں کدی دین نہیں ہوندا، پاویں ہومن لکھ خزینے، شوم کولوں کدی دین نہیں ہوندا، پاویں ہومن لکھ خزینے، تے پتل کدی نہیں سونا بندا، پاویں جڑیے وچ نگینے، تے بلیا باج توحید نہیں جنت ملنا، پاویں مریے وچ مدینے۔ شان رسالت زندہ باد، شان صحابہ زندہ باد، شان اہل بیت زندہ باد، سر بکف سر بلند دیوبند دیوبند، سر بکف سر بلند دیوبند دیوبند، جرأت مند غیرت مند دیوبند دیوبند، نعرہ تکبیر اللہ اکبر۔ اور خدا کی قسم دیکھو پیروں اور مولویوں کا بھی یہی کام ہوتا ہے، اصل کام یہ ان جیسا پھڑتے پھر دوجے لائنے نا کہ خدا بندہ یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں، کہ سلطانی بھی ایاری ہے درویشی بھی ایاری، سانو تو ان فرصت نہیں نہ ملدی، لیکن پیران دا مولویاں دا اصل کم یہ وے کہ اے لا الہ الا اللہ دے نال نا لوکاں دے دلاں نو صاف کر دینے، تے جنہ لوکاں نو میرے نبی نے ڈائریکٹ صاف کیتا نا جنہ دے دلاں نو، قرآن پتہ انہوں دے بارے کی کہندا ہے؟ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون۔ میرے سونے اے لا الہ الا اللہ دیاں ضربہ لا کے جنہ دیاں دلانو تو ڈائریکٹ صاف کیتا ہے، میں اللہ نے انہ دیاں دلان وچ ایمان نو زینت بخشی ہے، تے میں انہ دیاں دلان وچوں کفر بھی کڈ دیتا ہے، فسق بھی کڈ دیتا ہے،
ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਵੀ ਕੱਢ ਦਿੱਤਾ ਹੈ। ਉਹ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਬਚ ਗਏ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੇਰੇ ਯਾਰ ਵਫਾਦਾਰ ਰਾਜ਼ਦਾਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੇਰੇ ਸ਼ਾਗਿਰਦ ਤੇ ਸਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਉਹ ਸਰਾਪਾ हिदायत ने। और सरापा की ने? शार्ट करता हूँ बात को, अपने मरकजी नुक्ते पे आता हूँ। वो पहला तो सलाम जिथों मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम लंघदे सन ना, तेरे जिहा सोहना ही कोई नहीं। ते गल तो ठीक है, तेरे जिहा प्यारा भी हाँ। लोकी कहंदे ने हुजूर जिहड़ी गली चों लंघ जांदे सन ना, पिछला आने वाला बंदा गली सूंघ के दस देंदा सी कि इत्थे मुस्तफा दा गुजर होया। हाय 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 सल्लल्लाहु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज चलदियां चलदियां, खुदा रा तवज्जो, ये छोटे बच्चे मेरी बात को गौर से लें ज़रा प्लीज़। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने चलदियां चलदियां ना प्यार नाल किसी बच्चे दे सिर ते इंज हाथ चा रखना, हुजूर ने अगे लंघ जाना, पिछले बंदे ने आना, उन्हें बच्चे दा सिर सूंघना ते उन्हें कहना तेरे वालों की खुशबू दस दी है कि इत्थे मुस्तफा दा हाथ आया। जे सुभान अल्लाह कमें तो एक गल करा, मेरा नबी लंघदियां सिर ते एक सेकंड लई हाथ रखे ते उत्थे ते एडियां खुशबूवां ते जिन्हां नूं मेरा नबी अज तक जफ्फी पा के सुता पिया, उत्थे किनियां खुशबूवां होणगियां, उत्थों किनियां खुशबूवां दियां लहरां उठदियां होणगियां। अल्लाह अकबर, अल्लाह तुहानूं मदीने ले जाए, जेड़ा हौली आमीन आखे पैदल जाए, पुठिओ मर जाओगे टुर टुर के, ये ते भी आमीन। अल्लाह तेरी जिंदगी करे तू ना एडी छेती फौत होवी, समझ आ गई? अल्लाह ताला तेनू बहुत लंबी जिंदगी दे। वो बंदा एक मदीने गया तो आखे या अल्लाह मैनू मदीने की मौत दे, दूजे दिन उन्होंने ताप चढ़ गया, फिर बह के दुआवां मंगे, आखे या अल्लाह ऐस फेरे नहीं ऐस फेरे नहीं, चल मैं ही मूँहों कढ़ बैठा, तू जान दे हुण सच्ची मुच्ची ना किधरे काम बन जाए। अल्लाह अकबर। हुजूर जहाँ से गुजरते थे खुशबुएं फैल जाती हैं। मेरे नबी दे सहाबी सामने बैठे ने, हजरत अनस रजी अल्लाह ताला, तो हुण मेरे हुजूर खुद पे पुछदे ने, तवज्जो रहे, हुजूर कहंदे ने अनस जी आका ए खुशबू केड़ी लाई आ, बड़े ठट पे आउंदे ने, बड़ी सोहनी खुशबू पी आउंदी। ते हजरत अनस कहंदे ने मेरे आ सोहणिया मैं ते तेरा गरीब यार, मैं कित्थों अंबर ते कस्तूरियां खरीदण जो गावां। एक दिन तुहाडी पिछानी चों पसीने दे कतरे पै गिरदे सन ते मैं छेती छेती शीशी लैके तुहाडे पसीने दे कतरियां नूं सेव कर लिया। ऐ मेरे महबूब, लोकी कस्तूरियां ला के टुरदे ने, मैं मुहम्मद दा पसीना ला के टुरना। सल्लल्लाहु एडा प्यार करने वाली कौम, इन्नी मुहब्बत करने वाली कौम सामने खलो के आखे तेरे जिहा है ही कोई ना। ते जदों मेरे नबी ने आख्या ना ला इलाहा, चूंकि अज तक उन्हां दे अकीदे ते नजरिए ते सट नहीं सी वजी, अज तक उन्हां सिर्फ नबी दी सूरत वेखी सी, नबी दी सीरत। जिन्नी देर तक सूरत वेंदे रहे ते सूरत ते सोहनी है ही सी, इहदे च किहड़ा कलाम है, ये तो कोई गल ही नहीं। 14वीं रात का चन्न एडा सोहना नहीं जिन्ना मेरा कमली वाला सोहना है। हुजूर का हुस्न उन्वान होता मैं इस पे चलता, क्या करूं, बात करता हूं तो तकरीरों के दरवाजे खुलते हैं, लेकिन लौटता हूं अपने उन्वान की तरफ, मरकजी नुक्ते की तरफ। जदों मेरे नबी ने सीरत दिखाई ला इलाहा, ते ओ चाचा जिन्ने मेरे नबी दी विलादत सुन के लौंडी नूं आजाद कीता सी अबू लहब ने, उन्हें पहला पत्थर चुक लिया ते पत्थर चुक के मेरे नबी वाल सुटिया। अल्लाह, बड़ी डिबेट, बड़ी बहस,
جو حضور کا گستاخ ہے جی اس کے لیے سزا کیا ہے؟ حضور دے گستاخ لئی سزا جڑی ہے نا وہ جج نہیں مقرر کردہ، وہ پرے نہیں مقرر کردی۔ حضور دے گستاخ دی سزا لئی پنچایتاں نہیں بیندیاں، نبی دے گستاخ دی سزا دا فیصلہ ہر مومن دا دل کردہ ہے۔ اے جی حضور تے تو معاف کیا، تو حضور نے تو معاف ہی کرنا تھا، نبی نے تو اپنے گستاخوں کو معاف کیا اور حضور تو کرتے رہے۔ اور خدا نال کوئی گل ہووے تے رب کہندا ہے مینوں جو مرضی کہہ دو، میرے مصطفیٰ نو کچھ نہ کہنا، تے مصطفیٰ نال کوئی گل کرے تے رب کہندا ہے میں مصطفیٰ نال کیتی ہوئی گستاخی برداشت نہیں کردا، تے مصطفیٰ کہندا ہے میں اپنی چھڈ دینا، خدا نال کیتی ہوئی برداشت نہیں کردا۔ چاچے سکے نے پتھر دا وٹا چک کے مارے ہے، میرے نبی نے تو کچھ نہیں آکھیا، تے رب کہندا ہے تو میرے سونے نو پتھر مارے ہے۔ تبت یدا ابی لہب، تیرے ہاتھ ٹوٹ جان ہوئے میرے نبی نو پتھر مارن والے۔ رب نے تے نقد جواب دیتا، نقد گل کی تھی۔ دوستو ہن کایا پلٹ گئی، مختصر بات، کایا پلٹ گئی۔ سلام کرنا والے، سلوٹ کرنا والے، پھول وچھان والے، سونا کہن والے، چنگا کہن والے یکدم چینج ہو گئے، اکھاں پھیر لیاں۔ جڑے نبی دیاں راواں وچ پھل سڑدے سن ہن کنڈے وچھان لگ پے، جڑے منہ چو چنگیاں گلاں کردے سن اور میرے سونے نو گالاں کڈن لگ پے، کوئی گالاں کڈ دے، کوئی پتھر مار دے۔ جدوں اے ساریاں تکلیفاں انہاں دینیاں شروع کر دتیاں تے میں اکثر کہنا ہننا واں کہ میرے آقا کنڈیاں تے ٹر کے بھی کہندے ہون گے کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ، نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ۔ دوستو ہن تے رولا ہی پہ گیا ہے، مخالفتاں دشمنیاں اینیاں شروع ہو گئیاں کہ میرے محبوب علیہ السلام دا لخت جگر دنیا تو ٹر گیا، پتر ٹر گیا، تے بجائے اس دے کہ چند جملے کوئی تعزیت دے یا کوئی ایسے کہہ جاندے کہ جدے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کو تشفی تسلی ہوندی، جتھے چار بندے بہن نا میرے نبی دے دشمن اوتھے بیٹھ کے پتہ گل کی کرن، لو جی یہ کہندا ہے میں نبی ہاں، او دنیا تے نا تے او دا رہندا ہے جدا پتر زندہ رہے، جدا پتر زندہ نہ رہے او دا نام بھی زندہ، اصول تے یہی ہے، جدا بیٹا نہ ہوئے او دے شجرہ نسب وچ لا ولد لکھیا جاندا ہے۔ یہ کہندا میں نبی ہاں، ایدہ تے پتر کوئی نہیں، جے پتر کوئی نہیں تے معاذ اللہ ایدہ نام ہی زندہ۔ سو کے دے غیور دوستا آ میں اختصار نال گل کراں، میں اپنے لفظاں وچ کہنا، اور جدوں اس گل دا میرے سونے نو پتہ لگا تے میرے آقا نے رو کے آکھیا ہوئے گا اے میرے پروردگار انہاں پتھر مارے نے میں سی نہیں کیتی، اے گالاں کڈ دے نے میں اف نہیں کیتی، انہاں میرے بلال نو کولیاں تے لٹایا ہے میں شکوا نہیں کیتا، میری سمیہ دے دو ٹکڑے کیتے نے میں کدی کوئی گل نہیں کیتی، پر پروردگار جے تو میرا پتر نہ لے جاندو تے تیرے خزانیاں وچ کیڑیاں کمیاں آ چلیاں سن۔ اج میں مکے دا ایک بندہ میں محمد نو تانے پیا مار دے تے کہندے نے دا تے نام ہی زندہ کوئی نہیں رہنا۔ اللہ اکبر یا حی یا قیوم، مینوں انج لگدا ہے مشیت نے کیا ہوئے گا میرے سونیا، میں دنیا دا عقیدہ بنانا چاہنا وا کہ پتر دے
دین والا بھی میں ہاں تے پتر لی جان والا بھی میں ہاں جدوں دل کرے عطا کر دیواں تے جدوں دل کرے میں واپس لے جاواں مینوں ڈکن تے موڑن والا کوئی نہیں میرے معزز سامعین بیٹی روے تے ماں چپ کراندی ہے بیٹا روے تے باپ چپ کراندا ہے مرید روے تے پیر چپ کراندا ہے شاگرد روے استاد چپ کراندا ہے اور میرا محمد روے تے سونا رب چپ کراندا ہے میرے نبی دیاں اکھاں وچ آنسو پے اوندے نے اللہ فرماندے نے جبرائیل اج غم دے پہاڑ میرے محمد دے قلب و جگر تے ٹوٹے پے نے جا جا کے میرے سونے نو کہہ دے انا کل کوثر میرے سونے اللہ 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 درود پاک پڑھ لیں بھئی درود پاک پڑھ لیں توجہ بھائی توجہ برائے کرم میں بالکل آپ کو خلاصہ دے رہا ہوں جو تمہید میں نے کہنا تھا کہہ لیا اب میں آپ کو خلاصہ دے رہا ہوں اساں تینوں عطا کیتا ہے کوثر کی کیتا ہے کوثر توجہ رہے اے او کوثر قیامت والے دن حضور دے اس حوض کوثر تو علاوہ پانی کوئی نہیں ہونا تے جنوں نبی دے ہتھوں اے جام لب گیا او تر گیا او کامیاب اب یہاں پہ سوال کیا پیدا ہوتا ہے میرا پتر فوت ہو گیا ہے لوکی مار دینے تانے میں کوثر کی بھی اب تفصیل میں نہیں جا سکتا اتنا ذہن میں رکھیں کہ یہ وہ میرے نبی کا وہ حوض ہے کہ جس کے اوپر برتن اتنے ہوں گے اور ایسے ہوں گے جس طرح آسمان کے ستارے ہوتے ہیں جو کوثر حضور اپنے دست مبارک سے تقسیم فرمائیں گے ایمان والوں کو اپنے غلاموں کو اپنے تابعہ داروں کو اپنی اطاعت کرنے والوں کو اپنی امت کو میرا بیٹا فوت ہو گیا تو کیا میں دیتا ہے کوثر میں ایک عام فہم مثال دینا بندہ بیٹھا ہوئے کہندہ جناب آج میں فلانی شے بہتی کھا دیئے میرے سینے چ جلن ہو رہی اگ لگ گئی کوئی ڈرنک لے آؤ کوئی کولڈ لے آؤ یا دودھ سوڈا لے آؤ میں پیواں مینوں ٹھنڈ پہ جائے مینوں انج لگدا ہے مشیت کہندی ہے سونے انہاں نے بولیاں مار مار کے جیڑی تیرے سینے وچ پڑکی لائی ہے او دے تے ٹھنڈ پان لئی میں تینوں دتا ہے کوثر بولو نا میں کی عطا کیتا ہے کوثر اچھا بھئی بیٹا دنیا سے چلا گیا اگر آپ کو میری تمہید یاد ہے تو تے لوکاں مارے میرے نبی نو تانے ایک غم ہے کہ نہیں بول چھوڑو غم ہے نا تے اللہ نے اے دے اجر تے بدلے دے وچ دتا میرے نبی نو کوثر اے خوشی ہے کہ نہیں بولو ہن طالب علم دی گل سمجھ اے میرے پروردگار اینا تانے مارے تے مینوں غم ملیا تو کوثر دتا مینوں خوشی مل گئی تے مینوں دس غم ملے تے میں کی کراں جے مینوں خوشی ملے تے میں کی کراں تے اللہ دا قرآن کہندا ہے فصلی لربک میرے سونیا میری نماز پڑھ
بولو میری کی پاڑ ہے؟ فرق صرف اتنا ہے میں غم دیاں تے صلاۃ صبر پڑھیا کر، جے میں خوشی دیاں تے صلاۃ شکر ادا کریا کر، تاکہ دنیا نو پتہ چل جائے اوے میرے نبی دی سیرت کردار غم تے خوشی دے موقع وچ گانا وجانا نوحہ تے وین نہیں، غم ملے تے تاوی نماز پڑھ، خوشی ملے تے تاوی نماز پڑھ، لفظوں میں بیان وصف پیغمبر نہیں ہوتا، کوزے میں کبھی بند سمندر نہیں ہوتا، قرآن نے کہا قلب محمد پہ اتر کر ہر ایک نبی صاحب کوثر نہیں ہوتا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔